اپنے صحابہ نو لے کے مکے دی طرف عمرہ کرن جا رہے حدیبیہ مقام تے پہنچے نے نبی پاک دی اونٹنی کسوا بہ گئی اور جٹو زمیندارو گجرو گل سنے جے نبی پاک نے اپنے جانوران دے نام رکھے ہوئے اونٹنی دا نام کسوا ایک کسوا حدیبیہ مقام تے بہ گئی میرے آقا دیاں 5 اونٹنیاں نے جنہ تے آپ سواری کر دے 4 اونٹنیاں جنہ دا دودھ پین دے 9 نبی پاک دیاں بکریاں نے ایک نبی پاک دا بکرا 6 نبی پاک دے گھوڑے ایک ایک جانور دا مرشد پاک نے نام رکھے ہویا حضرات 9 بکریاں ایک ایک دا نام دا سنگل دور چلی جائے گی ایک بکری نو آقا زمزم کیا کر دے پیار نال بکری دا نام زمزم رکھیا ایک بکری دا نام نبی پاک نے برکہ رکھیا مسلم دی روایت مرشد پاک نے جڑا بکرا رکھیا ہویا ہے اس بکرے دا نام یمن بکرے دا نام یمن رکھیا 6 نبی پاک دے گھوڑے ایک گھوڑے دا نام سبہا دا مانی پاؤں کھول کھول کے چلن والا او سبہا ایک دن پیغمبر دے صحابہ عرض کردے نے سونے ہو آؤ ذرا گھوڑیاں دیاں دوڑاں لگائیے آقا سبہاتے بیٹھے نے کان اندر اگے بڑھ کے کیا سبہا آج مقابلہ پہ گئی ذرا عزت دی گل خیال کری سبہا نے ایسے پاؤں کھولے نے پیغمبر دے غلام سارے پچھے صحابہ دے گھوڑے پچھے نبی پاک دا سبہا اگے نکل جاندہ آپ دیاں اونٹنیاں حضرات جد رسول اللہ دنیا تو گئے ایک نبی پاک دی ڈاچی جن دا نام عزبا حضرات گل سنو مولانا گرجاکھی گجران والے دا بابا بھی لکھ گیا ایک گلیاں دے اندر روندی پھر دیئے صحابہ پٹھے پاندے اے آسمان دی طرف ایک کے روندی صحابہ پانی پلاندے نے اونٹنی پانی نہیں پیندی آسمان دی طرف ایک کے زارو قطار روندی کہتے نبی پاک دے بھوئے تے جاندی ہے مرشد نظر نہیں آندے دوڑ کے مسجد اندر آندی ہے میرے آقا نظر نہیں آندے اے نبی دی ڈاچی نام عزبا صدام دی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی دی بچنا پیندی نہ کھاؤں دی گلیاں دے اندر پھرے ایویں ارڑام دی میرا سوار دسے نہیں بھکی ترہائی کدے مسجد وال جام دی آقا نہ دسن پھر کار والے آم دی ویخ آسمان والے ہنجو وہاں دی مر گئی او 15 روز تائیں میں عرض کران جانوران دے نام رکھے حضرات گل سنو آج اگر مالک ایک دن بار بانڈے چلا جائے بیگانہ بندہ مجھ گائے دیاں تاراں کٹے تے دودھ لیاری دودھ نہیں دین دی جانور پٹھے نہیں کھاندے اڈنگ دینے اور پیارے ہو ساٹے جانور ساٹے نال انہا زیادہ پیار کرتے نے ذرا میں بول کے دسو آمینہ دے لال دے جانور حضور نال کنہ کو پیار کرتے ہونگے آپ دی ڈاچی کسوا حدیبیہ مقام تے بہ گئی صحابہ اٹھاندے نے کسوا اٹھ دی نہیں صحابہ کہنے لگے سونے ہو انج لگتا ہے جویں کسوا نافرمان ہو گئی ہے یہ نافرمان ہو گئی ہے کہ تردی نہیں میرے آقا فرمان دینے سے صحابیو کسوا نافرمان نہیں ہوئی کسوا نو اس رب نے بٹھائے ہیں جس رب نے عبرت ہاتھی نو بٹھا دیتا سی کسوا نافرمان نہیں ہوئی ادھر اللہ پاک دا پیغام آ گیا اے میرے محبوبہ مکے والے ڈانگا کوڑیاں تلواراں کس کے بیٹھے میں وہ لڑائی واسطے تیار سونے ہو مکے والیاں نو پیغام دیو تساں لڑائی کرن نہیں آئے تساں عمرہ کرن آئے ہو طواف کرن آئے ہو تساں قربانیاں دے جانور نال چکی پھر دے عمرہ کرن آئے ہیں لڑائی جھگڑا کرن نہیں آئے اے پیغام ذرا دے دیو تے مکے والے لڑائی لی بالکل تیار آمینہ
اینا دے لال فرماندے نے صحابیو مشورہ کرو کنوں مکے بھیجیے. حضرات مشورہ کیتا. میرے پاک پیغمبر دا دوہرا دماد حضرت عثمان بن عفان آکھو رضی اللہ تعالیٰ عنہ دا نام آیا. حضرت عثمان مٹھی طبیعت والا, نرم طبیعت والا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے اپنا نمائندہ قاصد بنا کے حدیبیہ مقام تو مکے دی طرف روانہ کر دیتا. حضرت عثمان چل دیاں مکے پہنچے. مکے والے ہو اساں لڑائی کرن نہیں آئے, عمرہ کرن آئے ہیں, ذرا اجازت دے دیتی جائے. ادھر صحابہ نبی پاک تے کول بہ کے کہن لگے محبوبہ ساڈا دل کہہ رہے ہیں عثمان مکے بیت اللہ پہنچ گیا ہے, عثمان بیت اللہ دا طواف کرتا ہوئے گا, عثمان زمزم پیندا ہوئے گا, عثمان بیت اللہ دا عمرہ کرتا ہوئے گا. سانو کافراں ظالماں ڈک دتا, اساں ترس دے پئے ہاں, عثمان نظارے لیندا ہوئے گا. اے صحابہ گلاں کیتیاں. میرے مرشد فرماندے نے صحابیو اے تواڈے دل دیاں گلاں نے, میری بھی سنو. عثمان ساڈا وفادار یار ہے, عثمان کٹ سکدا ہے, عثمان مر سکدا ہے, ساڈے بغیر کلا عمرہ نہیں کرے گا. عثمان میرے بغیر یاراں بغیر زمزم نہیں پیوے گا, عمرہ نہیں کرے گا. ادھر کیے مکے والے کہندے نے عثمان تینوں کھلی چھٹی, عمرہ کر, طواف کر, بیت اللہ تے نظارے لے. تیرے مرشد پاک نو کوئی اجازت نہیں, نبی پاک دے یاراں نو کوئی اجازت نہیں, تینوں کھلی چھٹی. عثمان فرماندے نے اوے مشرکو, اوے مکے والے ہو, پاگل ہو گئے ہو, عقل دا علاج کرواؤ. میرے مرشد نو حدیبیہ مقام تے ڈک دیتا جائے, مینوں اجازت دے دیتی جائے. اے کیویں ہو سکدا ہے عثمان اپنے مرشد دے بغیر عمرہ کرے؟ نانا جے میرے پاک پیغمبر عمرہ کرن گے عثمان عمرہ کرے گا, نبی پاک زمزم پین گے عثمان زمزم پیے گا. اے جے محبت ہے, اے جے احترام مصطفیٰ, اے جے محبت مصطفیٰ. جے میرے مرشد پاک عمرہ نہیں کرن گے عثمان مر سکتا ہے, کٹ سکتا ہے, نبی پاک دے بغیر کلا عمرہ نہیں کرے گا. حضرات اندازہ لگانا کیسی محبت ہے, کیسا احترام ہے. سورہ کی زبان دے شعر میں کمال گل لکھی